وسلموا تسلیما بآواز بلند محبت نال اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد و اصحاب سیدنا و مولانا محمد و ازواج سیدنا و مولانا محمد و بارک وسلم۔ سارے ساتھی مل کے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلا آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین وعلا آلک واصحابک یا رحمۃ للعالمین۔ اللہ رب العالمین دی حمد و ثنا اور کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس ہدیہ درود و سلام پیش کرن تو بعد نہایتی واجب الاحترام بحد عزت احترام دے لائق معزز حاضرین و سامعین، اج تسی تے میں بابا جی محمد تاج مرحوم دے اشال ثواب دی اس محفل دے اندر حاضر ہوئے ہیں۔ انہاں دے بیٹیاں نے خوبصورت محفل دا اہتمام کیتا۔ اللہ رب العالمین انہاں دا اہتمام کرنا، میں سمیت تمام احباب دا آنا بہنا اللہ اپنی بارگاہ وچ قبول تے منظور فرمائے۔ حاضرین محترم، اللہ رب العالمین نے حکم دیتا میں بلا تمہید اپنی گل دا آغاز کرساں کیونکہ ٹائم بالکل مختصر ہے۔ الحمدللہ حضرت علامہ مولانا عزیز حیدر صاحب تشریف لے آ چکے ہیں، میری نظر پئی ہے وہ وضو کر رہے ہیں، اور جنہ دی خصوصی نعت ہونی عثمان گل تعارف نقشبندی صاحب وہ بھی تشریف لے آ چکے ہیں کہ میرے تو بعد انشاءاللہ خصوصی نعت ہونی ہے، بچے دی نعت شریف ہونی تو اس تو بعد انشاءاللہ خصوصی نعت ہونی ہے عثمان گل تعارف صاحب دی تے آخری خطاب انشاءاللہ حضرت علامہ مولانا عزیز حیدر صاحب دا ہونا۔ اللہ رب العالمین تمام احباب دا آنا بہنا اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ حاضرین محترم، والدین دے نال حسن سلوک کرن دا حکم اللہ نے قرآن مجید فرقان حمید دیتا۔ اللہ ارشاد فرمانا کہ عبادت صرف میری کرنی تے ماں باپ دے نال چنگا سلوک کرنا۔ حاضرین محترم، ماں باپ دا رشتہ وہ مقدس رشتہ ہے کہ ساڈا خالق، ساڈا مالک، ساڈا معبود رب العالمین سنو انہاں نال چنگا سلوک کرن دا حکم دے رہا ہے۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث شریف ہے، صاحب تفسیر روح البیان اے حدیث شریف اپنی تفسیر دے اندر لے کے آئیں، فرمایا بر الوالدین افضل من الصلاة والصوم والحج والجہاد فی سبیل اللہ۔ فرمایا کہ ماں باپ دی فرما برداری، ماں باپ دے نال چنگا سلوک کرنا، نماز، روزہ، حج اور اللہ دی راہ وچ اللہ دی رضا واسطے جہاد کرن نالوں بھی بہترین عمل ہے۔ اللہ دی راہ وچ جہاد کرن نالوں بھی بہترین عمل کیڑا؟ والدین دی فرما برداری کرنا۔ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جیڑا بیٹا اور جیڑی بیٹی اپنے والدین دے چہریاں پیار نال ویکھے، جیڑا پتر جیڑی دھی اپنے والدین دے چہریاں پیار نال ویکھے تے چہرہ ویکھن دی برکت نال اللہ انہوں ایک حج تے عمرے دا ثواب عطا کرنا ہے۔ حاضرین محترم، صحابہ کرام رضوان اللہ عنہم اجمعین دی عادت مبارکہ سے کہ امت دی آسانی آستے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کو ہر گل کھول کھول کے پوچھ گینے ہے۔ صحابہ بچوں کسی عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اگر کوئی بندہ اپنے والدین دے چہریاں ایک واری نہیں کئی واری ویکھے تے پھر آنا کے پوچھیا 100 واری یا 1000 واری، تو میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس کا مفہوم عرض کر رہے ہیں، فرمایا 100 واری ویکھے تے اللہ 100 حجاں دا ثواب عطا کرے گا، 1000 واری ویکھے تے اللہ 1000 حجاں دا ثواب عطا کرے گا،
اور لکھ واری ویکھے تے اللہ رب العالمین لکھ مقبول حج تے عمرہ دا ثواب عطا کرے۔ حاضرین محترم ایک اور حدیث شریف دا مفہوم ہے، میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس حج اور عمرہ میں، اور دوسری جڑی حدیث ہے اس کے اندر میرے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جیڑا بندہ اپنے والدین دے چہرے ایک واری محبت نال ویکھے تے اللہ اسا مقبول حج دا ثواب عطا کرنا۔ تے دوہاں حدیثاں اکٹھا کر لئیے تے والدین دے چہرے ویکھنا، مقبول حج دا ثواب بھی اللہ عطا کرنا تے مقبول عمرے دا ثواب بھی اللہ عطا کرنا۔ گویا تیرے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی امت نو دسیا اے میرے امتیو تسی کئی واری ویکھو گے اللہ تو انو کئی واری حج کرن دا تے عمرہ کرن دا ثواب عطا کرے گا، تسی ویکھدیاں تھک جاؤ گے، اللہ دی رحمت برسدے ہویا نہیں تھکے گی۔ تسی اپنے والدین دے چہریاں نو ویکھدیاں ہویا تھک جاؤ گے، لیکن اللہ دی رحمت جڑی وہ برسدے ہویا نہیں تھکے گی۔ تے حساب کتاب بھی کر لینے ہیں، حساب کتاب بھی کر لینے ہیں کیونکہ بجٹ بھی ضروری ہے۔ حاضرین محترم آج دے اس دور دے اندر 2024 بہنا پیا، آج دے اس دور دے اندر نارمل جڑا حج ہے نا وہ تقریباً 8 لاکھ روپے تک ہونا، 8-9 لاکھ روپے تک۔ تے نارمل جڑا عمرہ وے انسان دے اخراجات سمیت 3-3.5 لاکھ روپے وچ ہونا۔ نارمل حج 9 لاکھ روپے یا 8 لاکھ روپے، چلو 7 لاکھ روپیہ کر لو، تے نارمل عمرہ جڑا وہ 3 لاکھ روپے بندہ حج بھی کرے تے عمرہ بھی کرے، 11 لاکھ نہیں تے 10 لاکھ کدیوں نہیں گیا، 10 لاکھ روپیہ کدیوں نہیں گیا۔ حاضرین محترم 10 لاکھ روپیہ لا کے بندے حج بھی کیتا تے بندہ عمرہ بھی کر کے آئے، گارنٹی اس کو کوئی نہیں کہ اللہ قبول کرسی یا نہ کرسی، گارنٹی کوئی نہیں اللہ قبول کیتا یا نہیں کیتا، ہو سکنا اللہ قبول کرے، اللہ رب العالمین جڑے گئن انہاں ساریاں دا قبول کرے، تے ہو سکنا قیامت والے دیہڑے وہ حج تے عمرہ ساڑھے منہ تے ماریا جائے، لیکن والدین دے چہرے ایک باری محبت تے پیار نال ویکھیا، گارنٹی تیرے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نال خود دیتی ہوئی ہے، او مقبول ہی مقبول ہے، او مقبول ہی مقبول ہے۔ تے پھر بیٹھ تے محبت علی ایک گل کراں تے پیار علی ایک گل کراں، اے نہ آکھیا کر کہ میرے والدین میرے کول رہنے نے، بلکہ جلیا انج آکھیا کر میں اپنے والدین کول رہنا ہوں، میں اپنے والدین کول رہنا ہوں۔ حاضرین محترم دیکھو تے صحیح اسی والدین نال کی کرنے ہیں، صبح دوپہر شام 3 وقت تک کھانا ہی دینے ہیں نا، 3 وقت تک کھانا ہی اولاد دینی ہے نا۔ میں کیا ایک پاسے وہ کھانا رکھ اس کی قیمت رکھ، اور ایک پاسے اپنے والدین نہ محبت پیار نال ویکھن اس کی قیمت رکھ، اور 10 لاکھ روپیہ جلیا لگنا ایک واری ویکھیں گا تے دن وچ کئی واری ویکھیں گا تے تیرے کروڑاں روپے والدین دی جڑا انہاں دے چہریاں ویکھن دی وجہ نال سمجھو کہ تینوں کروڑاں دا نفع اللہ رب العالمین عطا کر رہا وے۔ پھر ان دا کیا کر میرے کول میرے والدین نہیں رہنے، میں تے اپنے والدین کو رہنا ہوں۔ حاضرین محترم خوش قسمتاں او اولاداں جڑے اپنے والدین دا ادب کر دیاں، خوش قسمتاں او اولاداں جڑے اپنے والدین دا حیا کرنیاں، اپنے والدین دا احترام کر دیاں۔ نعرہ تکبیر، چھکیا کوئی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، چھک نعرہ حیدری، علماء اہل سنت، سبحان اللہ ماشاءاللہ۔ ہون تو ساں بھی اطمینان ہو ویسے کہ بھئی یارا جنہ آنا ہے وہ سارے آ گئے الحمدللہ۔ حاضرین محترم آج اس نشست کے اندر 2-3 حدیثاں نبی صلی اللہ علیہ وسلم دے فرمان میں تو آڑے سامنے اور رکھساں کہ جڑے اللہ دے محبوب نبی صلی اللہ علیہ وسلم نے والدین یعنی والدہ اور والد آستے رکھے نے، تو کچھ حدیثاں اور رکھساں کہ جنہ دے اندر اللہ دے محبوب نبی نے والد دی شان بیان کی تھی ہے۔
جنہاں دے اندر اللہ دے محبوب نبی صلی اللہ علیہ وسلم نے والد دی شان بیان کیتی ہے۔ حاضرین محترم، اللہ رب العالمین قرآن مجید فرقان حمید ارشاد فرمانا ووالد وما ولد، اللہ فرمانا قسم ہے باپ دی تے قسم ہے بیٹے دی۔ مفسرین نے اس تے تفسیر کے اندر لکھیا کہ باپ تو مراد حضرت آدم علیہ السلام نے اور بیٹے تو مراد حضرت آدم علیہ السلام دی ساری اولاد ہے۔ باپ تو مراد حضرت آدم علیہ السلام نے اور بیٹے تو مراد حضرت آدم علیہ السلام دی ساری اولاد ہے۔ بہت سارے اقوال نے، لیکن حاضرین محترم میں ایک گل کہہ کے اپنی گل نو اگے لے کے چلاں گا کہ باپ اور اولاد دا او عظیم رشتہ ہے جس رشتے دیاں قسمہ خالق کائنات اپنی لاریب کتاب دے اندر کھانا ہوئے۔ باپ اور بیٹے دا او عظیم رشتہ ہے کہ جس دیاں قسمہ خالق کائنات اپنی لاریب کتاب دے اندر کھانا۔ اور حاضرین محترم، باپ انسان نو سکھانا، باپ انسان دے نال بھلائی کرنا۔ حاضرین محترم، نبی صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث شریف ہے، میں سارا تو پہلے وہ حدیث شریف تواڈے سامنے رکھنا کہ اللہ دے محبوب نبی صلی اللہ علیہ وسلم نے جس حدیث کے اندر ارشاد فرمایا، اے میرے امتیو میں بھی تواڈے آستے تواڈے باپ دی طرح ہوں، میں بھی تواڈے آستے تواڈے باپ دی طرح ہوں۔ اور اے حدیث شریف جیڑی ہے اے ابو داؤد شریف وچ 8ویں نمبر تے وے اور سنن نسائی وچ اے حدیث شریف 40ویں نمبر تے وے۔ اے حدیث شریف 40ویں نمبر تے وے، اس اگے 40ویں دا ذکر کر رہے سو۔ اور صحیح البخاری اے حدیث شریف 158 نمبر تے وے اور صحیح مسلم شریف اے حدیث 610 نمبر تے وے اور سنن ابن ماجہ دے اندر اے حدیث 312 اور 313 نمبر تے وے۔ ہن حدیث شریف پہلے عربی سنو تے پھر میں اس دا مفہوم عرض کرنا۔ عن نبی حریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انما انا لکم مثل الوالد لولدہ اعلمکم او کما حضرت ابو حریرہ رضی اللہ عنہ کو روایت ہے، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اے میرے امتیو میں تہاڈے آستے اسی طرح ہاں جس طرح اولاد آستے باپ ہوندا ہے۔ کیوں؟ اعلمکم، کیونکہ تہانوں میں سکھاندا ہاں، اعلمکم تہانوں میں سکھاندا ہاں۔ ایکو بالکل کم کر سکتا تاں جے اتھے اندر نہ سمجھ آوے، کیونکہ میں تے شعر زیادہ پڑھنی کو نہیں، میں صرف ہی چند گلاں ہی کرنی ہیں، اس واسطے ایکو دی ماں لوڑ کو نہیں تاں جے نہ سارے ساتھیاں صحیح گل سمجھ آوے۔ حاضرین محترم یاد رکھو، استاد بھی باپ دا درجہ رکھ داوے، باپ بھی استاد ہوندہ ہے، باپ انگلی پکڑ کے چلنا سکھاندہ ہے، باپ دنیا دے اندر رہن دا طریقہ تے کرینہ سکھاندہ ہے، باپ اچھائی دا درس دیندہ ہے، برائی تو منع کردہ ہے۔ اسی آستے تیرے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، میں بھی تواڈے آستے باپ دی حیثیت رکھنا وا، لیکن یاد رکھنا اتھے باپ تو مراد نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا اپنی امت آستے روحانی باپ مراد ہے، کیونکہ اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ نے قرآن صاف طور تے دس دیتا کہ میرے نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مرداں وچوں کسی دے باپ نہیں، کیونکہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے جڑے شہزادے ہیں او بچپن چی وفات پا گئے ہیں، او بچپن چی وفات پا گئے ہیں۔ اتھے امت آستے جڑا میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں تواڈے آستے باپ دی طرح ہاں، اے روحانی باپ مراد ہے۔ کی مراد ہے؟ روحانی باپ مراد ہے۔ باپ رات دن ایک کر کے اپنی نیندہ حرام کر کے
اپنے سکون نو چھوڑ کے اور اپنے سکون دی پرواہ نہ کیتے بغیر محنت کر کے ہتھاں اور پیران دے ہوتے کئی والدین چھالے پوا کے اپنی اولاد آستے کماندے ہوندے اپنی اولاد آستے کماندہ ہوندہ ہے۔ اور فرانسیسی ایک کہاوت ہے A father is a banker provided by nature۔ وہ آکھنا کہ باپ اولاد آستے قدرتی طرفوں مہیا کردہ ایک سہولت کار ہونا وے، قدرتی طرفوں مہیا کردہ ایک سہولت کار ہونا، مددگار ہونا، بینکر ہونا۔ اس آستے تساں علماء کو لوں بہت سارے علماء کو یہ حدیث شریف سنی ہوئے گی، الجنت تحت اقدام امہاتکم، لوگوں تہاڈی جنت تہاڈی ماواں دے قدماں دے تلے وے۔ لیکن اتھے اس گل نو نہ بھولنا، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اسی تیری میری ماں دے متعلق فرمایا، اسی تیری میری ماں دے متعلق فرمایا کہ جس ماں دے متعلق میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں تہاڈی جنت تہاڈے ماواں دے قدماں دے تلے وے، تے اسی ماں دے متعلق تیرے میرے نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرما رہے ہیں لوگوں اگر میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مخلوق وچوں کسی سجدہ کرن دی اجازت دیویں آنا تے میں بیویاں آکھیاں وہ اپنے شوہراں سجدہ کرے، میں بیویاں حکم دیویاں کہ وہ اپنے شوہراں سجدہ کرے۔ اس واسطے ماں دا بھی ادب کر، ماں دا بھی احترام کر، لیکن اپنے ابا جی دا بھی ادب تے احترام کیتا کر۔ ماں باپ دا ادب احترام، ماں دا بھی ادب کرنا میں، اپنے باپ دا بھی احترام کرنا میں۔ والدین تیرے آستے جنت بھی نے تے والدین جہنم بھی نے، والدین جنت بھی نے تے والدین جہنم بھی نے۔ اتھی بھی میں تنوں اپنے نبی صلی اللہ علیہ وسلم دی پوری حدیث شریف سنانا ہوں، چھکی آگیا سبحان اللہ۔ حاضرین محترم سنن ابن ماجہ دے اندر حدیث شریف 3662 نمبر تے موجود ہے۔ عن ابی امامۃ رضی اللہ تعالی عنہ قال ان رجلا قال یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ما حق الوالدین علی ولدہما فقال له النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ہما جنتک ونارک او کما قال۔ اللہ اکبر، یا رسول اللہ، یا علیہ۔ حضرت ابو امامہ رضی اللہ عنہ کہنے نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے خدمت اقدس دے اندر ایک بندہ آکے عرض گزار ہویا، آکے عرض کردہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ما حق الوالدین علی ولدہما، والدین دا اولاد دے اتے کی حق ہوندہ ہے۔ فقال لہ النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، تیرے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہما جنتوں کا وناروں کا، او تیری جنت بھی نے تیری دوزخ بھی نے۔ اگر تو انہاں نو دکھ دے گا، انہاں نو پریشان کرے گا، انہاں نو تکلیف دے گا، انہاں دا خیال نہیں رکھے گا تے جہنم دا ایندھن بنے گا۔ اگر تو انہاں نو سکون دے گا، انہاں دا خیال رکھے گا، انہاں دی خدمت کرے گا تے اللہ دے فضل و کرم دے نال جنت دے اندر عیش تے آرام کرے گا۔ اللہ دے فضل و کرم دے نال جنت دے اندر عیش تے کدوں جدوں انہاں نو سکھ دیویں گا۔ فرمایا ہما جنتوں کا وناروں کا، دوویں والدین یعنی والد اور والدہ تیرے آستے جنت بھی نے تیرے آستے دوزخ بھی نے۔ اگر انہاں دا خیال نہیں رکھیں گا، انہاں نو تکلیف پہنچاویں گا تے پھر سمجھ تیرے آستے ہو جہنم نے۔ اگر اللہ دے فضل و کرم دے نال انہاں دا خیال رکھیں گا، ضروریات نو پورا کریں گا تے پھر جنت دے اندر عیش تے آرام کریں گا، دنیا بھی چنگی گزر جائے گی۔ جنت جڑی ہے ماں اور باپ دے قدماں دے تلے میں۔ اس ہوتے بھی تونوں ایک حدیث شریف سنا چھوڑنا۔ ایک تے تجھے سنیا نا کہ ماں دے قدماں دے تلے امام منذری رحمت اللہ علیہ دی شورہ افاق کتب ہے الترغیب و ترہیب، علماء جاننے
الترغیب و ترہیب۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کول ایک صحابی حضرت خدمت ہوئے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت اقدس دی اندر ایک صحابی رضی اللہ عنہ حاضر ہوندے نے، آکے عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرا دل کردہ ہے میرے ہاتھ دے اندر تلوار ہوئے، میرے سامنے اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے دشمن ہوون، میں انہاں نوں واصل جہنم کراں، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میدان جہاد دے اندر جان دا دل کردہ ہے، مشورہ لینے آستے آیا وہاں، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے پوچھا کہ تیرے والدین زندہ نے؟ قالا نعم، اس صحابی رضی اللہ عنہ عرض کردے نے جی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے والدین زندہ نے۔ ہن سنو میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی ارشاد فرمایا پھر جا اپنی ماں اور اپنے باپ دی خدمت کر، اپنے آپنوں انہاں دی خدمت دی اندر مصروف رکھ، کیوں فَإِنَّ الْجَنَّةَ تَحْتَ أَرْجُلِهِمَا، بے شک تیری جنت تیری ماں اور تیرے باپ دعا دے قدماں دے تھلے۔ حاضرین محترم، ایک حدیث شریف تواڈے سامنے رکھی کہ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جنت جڑی ہے وہ ماں دے قدماں دے تھلے، اور دوسری حدیث شریف دے اندر میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جنت دعاں دے قدماں دے تھلے۔ اور یاد رکھو اگر ماں دے قدماں دے تھلے اللہ نے جنت رکھی ہے نا، تو جنت دا مین دروازہ مرکزی دروازہ وہ اللہ رب العالمین نے باپ نو رکھیا ہوئے۔ اتنے بھی تو میں اپنے نبی صلی اللہ علیہ وسلم کی حدیث شریف سنا کے جانا ہوں، صرف مفہوم نہیں عربی عبارت سمیت، آکھو یارا سبحان اللہ۔ یہ بھی حدیث شریف جیڑی ہے اے سنن ابن ماجہ دی حدیث شریف ہے، اس دا نمبر ہے 3663 3663 سنن ابن ماجہ دے اندر تیرے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد عن ابی الدرداء رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الوالد اوسط ابواب الجنہ فاضع ذلك الباب او اخفضه او کما قال۔ حاضرین محترم ہے، تیرے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگو اگر ماں دے قدماں دے تھلے جنت تی الوالد اوسط ابواب الجنہ، باپ جنت دا درمیانی دروازہ ہے، فاضع ذالک الباب، اے میرے امتی ہن تیری مرضی اس دروازے نو ضائع کر دے، او اخفض ہو یا اس دروازے دی حفاظت کر کے انہوں محفوظ کر کے تو جنت دے مکانہ دے اندر پہنچ جائے، ہن تیری مرضی ہے، اے ہن تیری مرضی ہے۔ حاضرین محترم، میرے نبی صلی اللہ علیہ وسلم کو جنہ دین حاصل کیتا اس جماعت آکھے بنا صحابہ کرام رضوان اللہ عنہ مجمعین دی جماعت۔ حاضرین محترم، ہن سننا میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ نبی صلی اللہ علیہ وسلم دی زبان وچوں جو کچھ سنیا تو اس تے عمل کن کیتا ہوئے، اس تے عمل کن کیتا ہوئے۔ حاضرین محترم، جڑی ہن حدیث شریف تواڈے سامنے پڑھن لگا سنن ابن ماجہ دے اندر 2088 نمبر تے، سنن ترمذی چے 1199 نمبر تے، اور سنن ابی داؤد دے اندر اے حدیث شریف 5138 نمبر تے ہوئے۔ اور پہلے وضاحت دے اندر ایک گل تواڈے گوش گزار کر جاواں کہ اے جڑی حدیث شریف ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ دا واقعہ ہوئے کہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی نے حضرت عبداللہ بن عمر تے پتر نے خلیفہ دوم حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہ دے۔ حاضرین محترم، انہاں دی شادی ہوئی تے کسی وجہ دے نال اس خاتون دے اندر کوئی کمی سی، حضرت عمر رضی اللہ عنہ نے حضرت عبداللہ بن عمر یعنی اپنے پتر نو آکھیا تو انہوں طلاق دے دے، انہاں طلاق نہیں دیتی،
نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس کے اندر حاضر ہوئے تے ساری گل عرض کی تھی تے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑی گل تینوں باپ نے آکھی ہے وہ کر لے. وہ گل تے جدو نبی صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک وچوں الفاظ سنے تے انہوں نے اس اپنی بیویاں طلاق دیتی ہے. لیکن علماء نے لکھیا کہ اس کے اندر وجہ کی ہے جدو حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ حضرت عمر رضی اللہ عنہ آکھیا سی کہ اس کے اندر کوئی دینی مصلحت سی، دین دا نقصان سی، اس واسطے حضرت عمر رضی اللہ عنہ نے اپنے پتر آکھیا ہے کہ تو اپنی بیوی نو طلاق دے دے. دین دا نقصان سی، ورنہ دیکھو نا نبی صلی اللہ علیہ وسلم دا مبارک دور ہوئے اور آخرے والے مراد رسول حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہ ہومن، کوئی معمولی شخصیت نہیں حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہ دی. لیکن اتھے گل کرنے دا مقصد ہے کہ صحابہ کرام رضوان اللہ عنہ مجمعین نے نبی صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک تو نکلے ہوئے الفاظ تے عمل کی نہیں کیتا ہوئے. انہوں نے نبی صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک تو نکلے ہوئے الفاظ نو اہمیت دیتی. سنو یہ حدیث شریف. عن ابن عمر رضی اللہ تعالی عنہما قال كانت تختی امرأة احبها وكان ابی یکرہما فامرنی ابی ان اطلقها فابیت فذکرت ذلك للنبی صلی اللہ علیہ وآلہ وسلم فقال یا عبد اللہ بن عمر طلق امرأتك قال ابو عیسیٰ هذا حدیث حسن صحیح او کما قال. حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما کہنے نے میرے نکاح دے اندر ایک خاتون سی، میں اُتے نال محبت کرنا سا، میرے والد انہوں نا پسند کر دے سی، میرے والد نے میں نو حکم دیتا میں انہوں طلاق دے دے ماں، لیکن میں اپنے والد دی گل نہیں منی. پھر میں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت اقدس دے اندر حاضر ہویا. نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے میں ذکر کی تھا کہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے عبداللہ بن عمر رضی اللہ عنہما تسی اپنی بیوی نو طلاق دے دیو. تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما نے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے زبان مبارک وچوں ایک گل سن کے اپنی بیوی نو طلاق دیتے، اپنے باپ دی گل نو پورا کیتا ہے. اور حاضرین محترم، والد اور عظیم ہستی ہے کہ جنہ دی زبان وچوں نکلے ہوئے الفاظ اللہ دے نیک بندیاں نے بھی نہیں موڑے نے تے اللہ دے نبیاں نے بھی نہیں موڑے نے. اللہ دے نیک بندیاں نے بھی نہیں موڑے نے تے اللہ دے نبیاں نے بھی نہیں موڑے. میں تے دو گلاں کر کے اپنی گل نو اگے لے کے چلاں گا. میرے نبی صلی اللہ علیہ وسلم دے والد گرامی حضرت عبداللہ رضی اللہ عنہ، سارے آنکھوں چھک کے حضرت عبداللہ رضی اللہ عنہ. حاضرین محترم، آپ دے والد گرامی یعنی میرے نبی صلی اللہ علیہ وسلم دے دادا جان حضرت عبد المطلب رضی اللہ عنہ، آپ نے منت مننی ہے، آپ نے منت مننی ہے کہ اگر اللہ نے میں نو 10 پتر عطا کیتے تے میں ایک پتر رب دی بارگاہ دے اندر قربان کروں گا. اگر اللہ نے میں نو 10 پتر عطا کیتے تے میں ایک پتر رب دی بارگاہ دے اندر قربان کروں گا. حاضرین محترم، کس موقع تے منگی ہے؟ یہ واقعہ بڑا طویل ہے. کدرے نبی صلی اللہ علیہ وسلم دے نور دا موضوع ہویا نا، حضرت آدم علیہ السلام تو لے کے تے نبی صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تک انشاءاللہ تواڈے سامنے گوش گزار کرساں. لیکن فی الحال جیڑا میرا موضوع ہے میں اس کے مطابق گل کر رہا ہوں کہ حضرت عبد المطلب نے منت منی اللہ اگر میں نو 10 پتر دیتے تے میں ایک پتر رب دی بارگاہ وچ قربان کرساں. عرصہ گزر گیا 30 سال. کتنا عرصہ گزر گیا؟ 30 سالہ میں اللہ رب العالمین نے حضرت عبد المطلب نو 3 پتر عطا کیتے. انہاں 30 سالہ میں پتر جوان بھی ہو گئے. تے 30 سالہ تو بعد انسان ہے کئی باری بندے دے ذہن وچ گل نہیں رہنی. آپ رضی اللہ عنہ جڑی منت مننی ہے نا تے گل کدھرے ذہن چوں نکل گئی. 30 سالہ تو بعد رات نو ستے
تے خواب دے اندر آپ نو کیا گیا اے عبد المطلب ساڑی راہ وچ کوئی شے قربان کرو. چکیا کو یا سبحان اللہ. حضرت عبد المطلب صبح اٹھے تے ایک بیڑ یا بکری اللہ دی راہ دے اندر قربان کر دیتی. دمبا یا بکرا آکے اللہ دی راہ وچ قربان کر دیتا. راتی ستے تے پھر خواب دے اندر آپ نو کیا گیا ساڑی راہ وچ کوئی شے قربان کرو. تے اگلی صبح آپ اٹھے تے ایک گاں اللہ دی راہ وچ قربان کر دیتی. تیسری رات پھر ستے تے خواب وچ پھر کیا گیا اے عبد المطلب ساڑی راہ دے اندر کوئی شے قربان کرو. تے دل وچ خیال آیا پہلے دن میں بکرا دوسرے دن گاں اللہ دی بارگاہ وچ قربان کیتی شاید اللہ قبول نہیں کیتی. اگلے دن اٹھے نا تے صبح دے ٹائم تے ایک اٹھ اللہ دی بارگاہ وچ اللہ دی راہ وچ قربان کر دیتا تے گوشت لوگاں تقسیم کر دیتا. حاضرین محترم اگلی رات حضرت عبد المطلب سیندے نے تے خواب دے اندر آپ نو واضح طور تے کیا جاندہ ہے اے عبد المطلب ساڑی راہ دے اندر جڑا بکرا نہیں چاہی دا گاں نہیں چاہی دے ہٹھ نہیں چاہی دا جڑی تسا نے منت مننی سی او دے پورا کرن دا ٹائم آگے آئے. حاضرین محترم ہے مال اللہ رب العالمین دی راہ دے اندر پیش کرنا آسان ہوندہ ہے. اولاد دی قربانی دینا بڑا مشکل ہوندہ ہے. اگلے دن جناب عبد المطلب بیت اللہ شریف دے اندر جا کے بہ گئے. ذرا دل دے اندر پریشان نے میں اپنے پتران دے نال گل کس طرح کراں. حاضرین محترم دن دا ٹائم آیا پتران نے ویکھیا جناب عبد المطلب رضی اللہ عنہ بیت اللہ شریف دے اندر بیٹھے ہوئے نے پریشانی دے عالم وچ نے. پترا نے آکے اپنے ابا جی دے نال گل کرن دی کوشش کی تھی. حضرت عبد المطلب کوئی خاص طور تے جواب نہیں دے رہے. پتر پوچھ دے نے حضرت عبد المطلب کوئی جواب نہیں دیں دے. آخر ادھر حضرت عبد المطلب رضی اللہ عنہ پریشانی دے عالم دے اندر بیٹھے ہوئے نے. پترا نے کیتا سائیڈ دے اندر بے کے انہوں نے میٹنگ کی تھی. ساڑھے ابا جی نے اسی قبرو نوجوان دا بھراوا ساڑھے ابا جی نو کسی نے پریشان کیتا ہوئے کسی نے انہوں نے دکھ پہنچایا ہوئے کسی نے انہوں نے تکلیف دیتی ہوئے. ساڑھی جوانیاں دا کی فائدہ آپس دے اندر مشورہ کر دینے کہ اسی اپنے ابا جی نال گل کر دیں. ابا جی دسو تے صحیح کس وجہ دے نال تسی انہیں پریشان ہو کس وجہ دے نال تسا نے گل کرنا چھوڑ دیتی ہے. اگر تہاڈے اتے کوئی پریشانی ہے کسی بندے نے تہانوں تنگ کیتا ہے تسی سانو دسو اسی اتے نال جا کے مقابلہ کرانگے. جان دینی پئی جان بھی دے دیواں گے. سارے دے سارے بچے حضرت عبد المطلب رضی اللہ عنہ دے کولان دینے ایک ایک کر کے گل کر دینے. پہلے بڑا آکے گل کر دائے پھر چھوٹا پھر اس تو چھوٹا پھر اس تو چھوٹا. جدو انہوں نے آکے گل کی تھی ابا جی اگر سانو جان بھی دینی پئی تے اسی اپنی جان بھی دے دیواں گے. حضرت عبد المطلب نے ساریاں دی گل سنی چہرے تے مسکراہٹ بھی آئی دل دے اندر سکون بھی آیا کہ ساڑھی اولاد ہے میرے اتے کس طرح ادب تے احترام کر دی ہے. حضرت عبد المطلب رضی اللہ عنہ کہنے لگے بیٹو اتھے گل ہی جان دی آئی ہوئی ہے. اگر تہانوں جان دینی پئی جان دیو گے ابا جی ضرور دیواں گے. حاضرین محترم اور حضرت عبد المطلب رضی اللہ عنہ نے اپنی منت نہ دے سامنے رکھی. پتروں میں منت مننی سی اگر اللہ نے میں نو 10 پتر دیتے میں ایک پتر رب دی بارگاہ دے اندر قربان کرانگا. جان دینی پوے گی کسی ایک پتر نو. حاضرین محترم اور سارے دے سارے پتر با یک زبان ہو کے کہندے نے ابا جی میں جان دیناستے تیار ہاں میں جان دیناستے تیار ہاں میں جان دیناستے تیار ہاں. حضرت عبد المطلب رضی اللہ عنہ کہنے لگے بیٹو میں رب دی رضا آستے منت مننی سی اور رب کو لو ہی پوچھ لوانگا. رب جس دی قربانی منگے گا میں اس نو رب دی بارگاہ دے اندر قربان کر دیوانگا. رب جس دی قربانی منگے گا میں اس نو رب دی بارگاہ دے اندر قربان کر دیوانگا. پتر کہنے لگے ابا جی رب دی بارگاہ وچ تسی کس طرح عرض کرو گے کیا پتراؤ کرا پاواں گا کہ کرانگا کرا پاواں گا
تے کرے وچ جس دا نام نکل آیا اسا رب دی بارگاہ وچ قربان کر دے مارا. کرے جس دا نام نکل آیا انہوں رب دی بارگاہ دے اندر قربان کر دے مانگا. حاضرین محترم کرہ پایا گیا تے نام نکلیا تیرے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے والد گرامی حضرت عبداللہ رضی اللہ عنہ دا. وہ جڑے سارے بھراواں وچوں سب نالوں سونے سن. سب نالوں تے سونے کیوں نہ ہونے کہ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا مقدس نور حضرت عبداللہ رضی اللہ عنہ دے جسم اطہر دے اندر ایسی تھا. حاضرین محترم جدو حضرت عبداللہ رضی اللہ عنہ دا نام نکلیا نا تے بھرا کہن لگے ابا جی مہربانی کرو یہ ساڑھے وچوں سب نالوں چھوٹا وے کسی ہوراں رب دی بارگاہ وچ تسی اس نام قربان کر دیو. تے حضرت عبدالمطلب رضی اللہ عنہ کہن لگے پترو میں دنیا داری آستے نہیں رب دی رضا آستے کم کیتا ہے. جد رب اس دی قربانی پہ منگنا وے تے قربان اسا ہی کرانگا. رب اس دی قربانی پہ منگنا وے تے قربان اسا ہی کرانگا. حاضرین محترم قرآن مجید فرقان حمید دی آیت آنی نا وہ حضرت اسماعیل علیہ السلام آستے وے. لیکن بزبان حال میرا ہی ایمان آکھنا اس دن حضرت عبدالمطلب رضی اللہ عنہ بھی حضرت عبداللہ رضی اللہ عنہ بھی اپنے ابا جی دے سامنے یہی گل پہ کہنے ہیں. کیڑی حاضرین محترم آج دنیا نے ایک دوسری مرتبہ یہ منظر ویکھیا کہ ایک باپ اور ایک بیٹا میدان دے اندر جا رہے نے. باپ اپنے پتر نو قربان کرنے آستے تیار ہے پتر جیڑا ہے قربان ہونا آستے تیار ہے. اور حاضرین محترم اللہ دا قرآن ہے یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین. ابا جی جڑا توانو حکم ملے آئے تسی اس نو پورا کر دیو. اگر تسا نے ویکھیا تسی دیکھو گے رب نے چاہیا کہ تسی مینو صابرین وچوں پاؤ گے. حاضرین محترم حضرت عبداللہ رضی اللہ عنہ قربانی دین آستے تیار نے اور حضرت عبدالمطلب قربانی کرن آستے تیار نے. تے مکے دے جڑے سردار ہیں سارے اکٹھے ہو کے آ گئے. حضرت عبدالمطلب رضی اللہ عنہ کہن لگے اے عبدالمطلب کے کر رہے ہو کہ یار منت مننی ہے منت پوری کر رہے ہیں وہاں کہ یار پتران دی قربانی دینا کوئی سوکھا کام نہیں. تسی تے قربانی دے دو گے جی سانو دینیاں پہیاں تے پھر اسی کی کرانگے. فرمایا میں تے رب کو قربانی میں تے منت مننی ہے اور پورا کرن دا ٹائم آ گیا وے. پتر قربان ہونا آستے تیار ہے میں قربانی کرن آستے تیار ہاں. کہن لگے اگر مہربانی کرو ایک گل آکھیے کہ آکھو کیا کہ ایک کاہنہ عورت ہے او دے کول جانے ہیں اس دے کول سارا معاملہ رکھنے ہیں. امید ہے کوئی بہتر حال دسے گی. امید ہے کوئی بہتر حال دسے گی. حاضرین محترم جدو اس عورت دے کول گئے نا تے اس نے حال لے دسیا سی. انہوں نے پوچھا کہ تواڈے کول انسانیت دی قیمت کی ہے. انسانیت دی قیمت کی یعنی اگر کوئی بندہ نہ حق قتل ہو جائے تو اس دی قیمت کی ہے کیا کہ دا اٹھ جڑے نے نا او دینے ہونے نے. فرمایا انج کرو کہ ایک پاسے دا اٹھ رکھو تے ایک پاسے حضرت عبداللہ دا نام رکھو کرہ پاؤ. اگر اٹھاں دا نام نکل آئے تے پھر دوبارہ کرہ پانا اٹھ ودا دینا وی کر دینا. پھر اسی طرح اگر نا جڑا حضرت عبداللہ دا نکلے پھر 10 اٹھ اور ودا دینا. جدوں تک اٹھاں دا نہ نکلے کرہ پاندے رہنا. حاضرین محترم آ کے کرہ پایا گیا. پہلی واری بھی حضرت عبداللہ رضی اللہ عنہ دا نام نکلیا. دوسری واری بھی تیسری واری بھی چوتھی واری بھی پنجویں واری بھی چھٹی ستویں اٹھویں نویں واری بھی حضرت عبداللہ رضی اللہ عنہ دا نام نکلیا. دوویں واری کرہ پایا گیا تے ہن نا حضرت عبداللہ رضی اللہ عنہ دا نہیں نکلیا اٹھا نہ نکلیا وے. تے 100 اٹھ قربان کرنے پیسان. حاضرین محترم اے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے والد گرامی حضرت عبداللہ رضی اللہ عنہ
آپ نو قربان کرنا سی لیکن آپ دی وجہ تو کہ ہویا کہ آپ دی جگہ تے ہٹ قربان کیتے گئے. لیکن اے مسلمان ذرا غور تے کر، اس وقت ایک بندے دی جڑی قیمت ہے وہ دا اٹھائی. ہن شریعت محمدی صلی اللہ علیہ وآلہ وسلم دے اندر ایک بندے دی قیمت اگر نہ حق قتل ہو جائے تو 100 اٹھی ہے. کتنی ہے وے؟ 100 اٹھی ہے. حاضرین محترم، گل کرن دا مقصد ہے وے کہ والد او عظیم ہستی ہے کہ جنہ دی گل نو اللہ دے نیک بندیاں نے بھی نہیں موڑیا تے اللہ دے نبیاں نے بھی نہیں موڑیا. کیونکہ حضرت سیدنا عبداللہ رضی اللہ عنہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے والد گرامی نے، اور اللہ دے نبیاں نے اپنے والد دی گل نو کس طرح نہیں موڑیا. حضرت سیدنا اسماعیل ذبیح اللہ علیہ السلام اللہ دے نبی نے. حاضرین محترم، حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام اپنے پتر نو جدو چھوڑ کے آئے سن نا، اس وادی نو وادی غیر سی زرن کیا جاندہ سی بیت اللہ شریف دے کول. تے پھر حضرت اسماعیل ذبیح اللہ علیہ السلام نے اتھے جڑے لوگ آ کے بسے سن نا، انہاں لوگاں وچوں ہی حضرت اسماعیل ذبیح اللہ علیہ السلام نے شادی کیتی سی خاتون دینا. حاضرین محترم، ایک دن حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دے دل دے اندر خیال آیا، جا کے ویکھاں تے صحیح کہ میرا پتر اپنی زندگی کس طرح گزار رہا ہے، میرا پتر اپنی زندگی کس طرح گزار رہا ہے. حاضرین محترم، حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آندے نے دن دا وقت ہے. حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دروازے تے دستک دینے نے. اندروں ایک خاتون نے پوچھیا کون؟ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے اپنا تعارف نہیں کرایا بلکہ صرف اتنا پوچھیا اسماعیل علیہ السلام گھر دے اندر ہے نہیں یا نہیں. حاضرین محترم، اس خاتون نے اندروں جواب دیتا اسماعیل علیہ السلام تے گھر دے اندر نہیں نے. حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام پوچھن لگے کدھر گئے نے؟ اس خاتون نے کیا شکار کرنے آستے گئے نے؟ کس ٹائم آن گے؟ کہن لگی شام دے ٹائم واپس آندے نے یا سورج غروب ہون تو بعد واپس آندے نے. حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے پوچھا بیٹا گزر بسر کے ہو جی ہو رہی ہے؟ کہ اس خاتون نے جواب دیتا، انہوں نے کیا جن دن بڑے جڑے نے ماڑے گزر رہے نے، گزر بسر چنگی نہیں ہو رہی. حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے پوچھا بیٹا وجہ کی ہے؟ کہ اسماعیل علیہ السلام باہر جاندے نے، کچھ کما کے لے کے آندے نے، اور کما کے کی لے کے آندے نے؟ شکار کر کے لے کے آندے نے. اگر انہوں نے شکار مل جائے اسی کچھ کھا لیندے ہاں، اگر انہوں نے شکار نہ ملے پھر کئی دن فاقے دے اندر گزر جاندے نے. حاضرین محترم، حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے ساری گل سنن تو بعد جدوں واپس جان لگے آپ نے کیا بیٹا جدوں اسماعیل علیہ السلام آن میرا سلام آکھیں کہ بابا آیا سی سلام دے رہے سی، نالے کہہ رہے سی بیٹا اپنے گھر دی چوکھٹ نو تبدیل کر لے، اپنے گھر دی چوکھٹ نو تبدیل کر لے. حاضرین محترم، حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام پیغام دے کے چلے گئے واپس. شام دا ویلا ہویا، حضرت اسماعیل ذبیح اللہ علیہ السلام آئے تے ہواواں دس رہیاں سی کوئی آیا سی، ہواواں دس رہیاں سی آج کوئی آیا سی. حضرت اسماعیل ذبیح اللہ علیہ السلام نے گھر آ کے پوچھیا آج کوئی آیا سی؟ تے بیوی نے کیا ہاں ایک بابا آیا سی. کچھ کیا سی؟ جی انہوں نے پوچھیا سی گزر بسر دے متعلق، تواڈے متعلق تے جو کچھ ساڑی گزر بسر ہو رہی سی میں تے سچی گل دس دیتے. انہوں نے کوئی پیغام دیتا؟ ہاں انہوں نے کیا سی کہ اپنے گھر دی چوکھٹ تبدیل کر لے. حضرت ابراہیم خلیل اللہ علیہ حضرت اسماعیل ذبیح اللہ علیہ السلام کہن لگے اللہ دی بندی تینوں نہیں پتا کہ وہ کون سی؟ وہ میرے ابا جی سن جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام، اور چوکھٹ تو مراد تیری ذات ہے. وہ تینوں ناپسند کر کے گئے نے، کہہ گئے نے کہ اپنی بیوی نو طلاق دے دے.
اپنی بیوی نو وجہ کی سی علماء نے لکھیا کہ اللہ رب العالمین نے اپنے نبی دا نور اگے منتقل کرنا سی، اپنے نبی دا نور اگے منتقل کرنا سی، تے اللہ رب العالمین چاہندہ سی اے نور اگے منتقل ہوئے، لیکن ایسی خاتون ہوئے جڑی صابرہ بھی ہوئے تے شاکرہ بھی ہوئے، ہر حال صبر بھی کرنے آلی ہوئے تے شکر بھی کرنے آلی ہوئے۔ حاضرین محترم، حضرت اسماعیل ذبیح اللہ علیہ السلام نے اس بیوی نو طلاق دیتے، کچھ دن گزرے، حضرت اسماعیل ذبیح اللہ علیہ السلام نے دوسری شادی کی تھی۔ اسی طرح حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دوبارہ آئے۔ حاضرین محترم، حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے آ کے دروازے تے دستک دیتے، اندروں کسی نے پوچھیا کون؟ آج بھی آپ نے اپنا تعارف نہیں کرایا، بلکہ صرف اتنا پوچھیا اسماعیل علیہ السلام گھر دے اندر موجود نہیں یا نہیں؟ اندروں جواب وہی پرانا آیا کہ وہ گھر دے اندر تے نہیں نے۔ آپ نے پوچھا کدھر گئے نے؟ شکار کرنے آستے گئے نے۔ کس ٹائم واپس آن گئے؟ شام دے ٹائم تے واپس آن گئے۔ حاضرین محترم، اتنی دیر گزری، انہوں نے دروازہ کھولیا۔ دروازہ کھولن تو بعد حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نو گھر دے اندر بٹھایا، آپ دے ہاتھ دھلائے، چہرہ مبارک دلایا۔ حاضرین محترم، گھر دے اندر جو چیز موجود سے خاطر تواضع کی تھی، حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام پوچھن لگے بیٹا گزر بسر کے ہو جئی ہو رہی ہے؟ گزر بسر تے اوہی جئی ہو رہی سی، لیکن انہوں نے جواب کے دیتا، انہوں نے کیا اللہ رب العالمین نے بڑی کرم نوازی کیتی ہے، سانو ساڑی اوقات تو ود کے عطا کیتا ہے، سانو ساڑی اوقات تو ود کے عطا کیتا ہے۔ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام جان لگے تے کیا اے بیٹی جدوں اسماعیل علیہ السلام آن تے انہوں نے میرا پیغام دے دیویں، ایک بابا آیا سی سلام دے رہے سی، نالے کہہ رہے سی پترا اے تیری چوکھٹ بڑی چنگی ہے، اس دی حفاظت کریں، اس دی حفاظت کریں۔ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام چلے گئے۔ شام نو حضرت اسماعیل ذبیح اللہ علیہ السلام واپس آئے تے اوہی منظر عواماں دس رہیاں نے آج کوئی آیا ہوئے، عواماں دس رہیاں نے آج کوئی آیا ہوئے۔ حاضرین محترم، پوچھیا تے بیوی نے جواب دیتا، کیا انہوں نے کی معاملہ کیتا ہی؟ انہوں نے اندر بلایا، ہاتھ دھلائیں، انہوں دا چہرہ دھلایا، تے جدوں چہرہ دھلا رہی سا تے میری نظر پہ گئی، چہرے تے اتنا نور سی ویکھن نہیں ہوندہ سی۔ انہاں کچھ کیا؟ ہاں، انہاں ایک گل آکھی گزر بسر دے متعلق پوچھا تے میں دسیا اللہ نے ساڑی اوقات تو ود کے عطا کیتا وے، ساڑی اوقات تو ود کے عطا کیتا وے۔ تے انہاں کچھ کیا؟ انہاں ایک گل آکھی ہے، انہاں آکھیا جدوں اسماعیل علیہ السلام واپس آن تے انہاں آکھی یہ چوکھٹ بڑی چنگی ہے، اس دی حفاظت کریں، اپنے گھر دی چوکھٹ دی حفاظت کریں۔ تے حضرت اسماعیل ذبیح اللہ علیہ السلام مسکرائے، مسکرا کے کہن لگے او آن والے پتہ ہے کون سن؟ جی نہیں، مینوں نہیں پتہ کون سن۔ کیا او میرے ابا جی سن، جناب سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام۔ تے او دس کے گئے نے، تینوں پسند کر کے گئے نے، چوکھٹ تو مراد تیری ذات ہے۔ حاضرین محترم، والد او عظیم ہستی ہے کہ جس دی زبان وچوں نکلے ہوئے الفاظ اللہ دے نیک بندیاں نے بھی نہیں موڑے تے اللہ دے نبیاں نے بھی نہیں موڑے۔ آخری گل صرف نصیحت دے طور تے، یہ آخری ایک نصیحت۔ دیکھو اس طرح دی محافل آن دا مقصد ہونا، اور مقصد کیا ہونا کہ بندہ ہے تو کچھ نہ کچھ حاصل کر کے بندے، بندہ ہے تو کچھ نہ کچھ حاصل کر کے بندے۔ حاضرین محترم، آج بدقسمتی ساڑی یہ وے اسی قرآن حدیث تو دور ہاں، علماء کو دور ہاں، جس وجہ دے نال دین تے عمل کوئی نہیں، والدین دی عزت دا پتہ نہیں، انہاں دے ادب دا پتہ نہیں، انہاں دے احترام دا پتہ نہیں۔ یہ جڑی تانوں میں ہن حدیث شریف سنان لگا نا، اس دے اندر میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے والد دے متعلق میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابیاں نصیحت کی تھی کہ اے میرے صحابی جدوں اپنے والد دی خدمت جانا میں نا
تو انہاں دی عزت کس طرح کرنی ہے، انہاں دا ادب تے احترام کس طرح کرنا ہے۔ اور میرے نبی صلی اللہ علیہ وسلم نے 4 نصیحتاں کیتیاں نے اس حدیث کے اندر، اور اے اگر چارے دیاں چارے پکا کے لے کے چلے جاؤ تو پھر تے نور نہ لا نور ہے۔ لیکن اسے جڑی چوتھی گل ہے نا، چوتھی گل وہ ہر بندہ انہاں کناں نال سن کے تے دل وچ ہمیشہ ہمیشہ واسطے رکھنی ہے۔ ہاں تے اس برائی کو اپنے آپاں دور کرنا میں 70% 80% عوام وہ ہوئے کہ جیڑی اس برائی دے اندر آج بھی مبتلا ہوئے۔ ہاں اس دا میں اشارہ نہیں واضح لفظ میں تمہیں دساں، تسی سن تو خود تمہیں سمجھ آ ویسی عربی عبارت اس واسطے پڑھتا کہ وہ نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث شریف ہے، ٹھیک ہے، تے نال پھر انشاءاللہ اس دا مفہوم عرض کرساں۔ حاضرین محترم سنو، طبرانی اوس کے اندر یہ حدیث شریف ہے، اور اس کی راویہ نے ام المومنین صدیقہ کائنات ام عائشہ صدیقہ رضی اللہ عنہ، عن عائشة رضي الله تعالى عنها قالت جاء رجل إلى النبي صلى الله عليه وآله وسلم معه شيخ قال يا فلان من هذا معك؟ قال أبي، فقال فلا تمشي أمامه ولا تجلس قبله ولا تدعه باسمه ولا تستسب له أو كما قال۔ ام المؤمنین صدیقہ کائنات ام عائشہ صدیقہ رضی اللہ عنہ فرماندیاں نے جاء رجل الى النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت اقدس دے اندر ایک بندہ حاضر ہویا، معاہو شیخن، ادھے نال ایک بڑھا جیا شخصی، قال یا فلانو من ہاذا معاک، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ادھے کولوں پوچھیا اے جڑا بڑھا شخص کون ہے؟ قال ابی، او بندہ کہنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے میرے ابا جی نے۔ تے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اگر تیرے ابا جی نے تے میں تیرا نبی تینوں 4 نصیحتاں کرنا چاہنا وا، میں تینوں 4 نصیحتاں کرنا چاہنا وا۔ اسی صحابی رضی اللہ عنہ عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حکم ہوئے۔ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے پہلی نصیحت کی تھی، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا فلا تمشی امامہ، جدوں بھی تو کدے اپنے ابا جی دے نال چلے، اپنے ابا جی دے نال جدوں بھی تو چلے تے یاد رکھیں تیرا قدم اپنے ابا جی تو اگے نہیں ہونا چاہیے، تیرا قدم اپنے ابا جی تو اگے نہیں ہونا چاہیے، یعنی اے میرے صحابی اپنے ابا جی تو قدم اپنا ہمیشہ پیچھے رکھنا ہے۔ صحابی رضی اللہ عنہ عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں اس تے عمل کراں گا۔ دوسری نصیحت، اور میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے دوسری نصیحت کی تھی، میرے نبی نے فرمایا وَلَا تَجْلِسْ قَبْلَهُ، جدوں بھی تو کدے اپنے ابا جی دے نال کسی جگہ تے نشست کریں، کسی جگہ تے تینوں بیٹھن دا موقع ملے، جدوں تک تیرے ابا جی اس جگہ تے بیٹھن نہیں تو اپنے ابا جی تو پہلے بیٹھنا نہیں ہے، تو اپنے ابا جی تو پہلے بیٹھنا نہیں ہے۔ صحابی رضی اللہ عنہ عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ٹھیک ہے میں اس تے عمل کراں گا۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تسی تیسری نصیحت فرماؤ۔ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا وَلَا تَدْعُهُ بِاسْمِهِ، زمانہ جیو جیا بھی ہو جائے، لوگ جتنے بھی ماڈرن ہو جان، یاد رکھیں کدے بھی اپنے ابا جی دا نام لے کے اپنے ابا جی نو نہ پکاری، کدے بھی اپنے ابا جی دا نام لے کے اپنے ابا جی نو نہ پکاری، ابا جی کہہ کے پکاری، والد صاحب کہہ کے پکاری۔ اور چوتھی نصیحت جیڑی تیرے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمائے کنا نال سن کے دل دے اندر جگہ دیں، اے تیرے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا مقدس فرمان ہے۔ اور حاضرین محترم
بظاہر تیرے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابی رضی اللہ عنہ فرمایا سی، لیکن یاد رکھ اے تیرے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا مقدس فرمان قیامت تک امت مسلمہ آستے سی، کیوں اس آستے کہ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ تے اوسن جنہاں نے کلمہ پڑھیا تے کلمہ پڑھن تو بعد انہاں دے شب و روز یا رب دے قرآن دی تلاوت دی اندر گزرے نے، یا اللہ رب العالمین دی عبادت نماز دی اندر گزرے نے۔ حاضرین محترم اے فرمان حقیقت دی اندر میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا قیامت تک امت مسلمہ آستے سے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابی نو چوتھی نصیحت کی تھی، فرمایا وَلَا تَسْتَسِبَّ لَهُ، پوری توجہ دینا، فرمایا وَلَا تَسْتَسِبَّ لَهُ، یا اے میرے صحابی کہ دیوی اپنے باپ نو گالی نہ دیوی، کدرے وے اپنے باپ نو گالی نہ دے میں، اسی صحابی رضی اللہ عنہ عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کدرے سنیا نہیں، او بھلا کیڑا نافرمان پتر ہوئے گا، کیڑی نافرمان بیٹی ہوئے گی جیڑی اپنے باپ نو گالی دے وے گی۔ تے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے جیڑا فرمایا اے میرے صحابی جدوں تو کسی دے باپ نو گالی دے میں گا، جدوں تو کسی دی ماں نو گالی دے میں گا، توجہ میرے علی پاسے، جدو تو کسی دے باپ نو گالی دے میں گا، جدو تو کسی دی ماں نو گالی دے میں گا، پرت کے او تیرے باپ نو گالی دے وے گا، پرت کے او تیری ماں نو گالی دے وے گا، نتیجہ اے نکلے گا تو کسی دے باپ نو گالی دے میں گا، او تیرے باپ یا تیری ماں نو گالیاں دے وے گا۔ اے میرے صحابے لوگاں دے ماں باپ دی عزت کر تاکہ لوگ تیرے ماں باپ دی عزت کیتا کرن۔ آج ویکھو تے صحیح نہ بنیا تے کی ہونا، سارے میرے برادری دے لوگ بیٹھے ہوئے، بہت سارے لوگاں میں گل کرنے آیا سنیا، ایک کوئی گالی دے وے تے پرت کے دو دینے ہیں، اور ماں بہن دیاں گندیاں گالیاں بھی میں ایسے لوگاں نو بھی ویکھیا جنہ دی عمر 60-70 سال ہو گئی ہے۔ حضرت محترم میں منبر رسول ہے تے گل سچی کرنی پونی، اس واسطے کہ سواڈی اصلاح کرنی، اگر نہ کیتی تے قیامت ال دڑے تو اساں ایتھوں گاٹے چوں پکڑنا کہ اساں ابرایا ہے تو اساں کہیں دسیا جے کو نہیں، تے حاضرین محترم دس کے جا رہے ہیں، نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان تواڈے تک پہنچا کے جا رہے ہیں۔ مندے تے ہے وہ الحمدللہ کوئی بھی ایڈا نہیں کہ جڑا نبی صلی اللہ علیہ وسلم دے فرمان دا انکار کرے، لیکن عمل بھی کرنا ہے۔ جیڑی گزر گئی لوگاں دے والدین دا ادب کرو، احترام کرو، تاکہ لوگ تواڈے والدین دا ادب تے احترام کرن۔ رب دی بارگاہ وچ دعا کرنا اللہ میری تواڈی حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ ماں ٹائم 11 تو 12 بجے تک دیتا گیا ہے تے 12 الحمدللہ پورے ہو گئے۔ اللہ رب العالمین میرا تواڈا آنا اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ میں چونکہ ہن گراں جانا حضرت نال بہت معذرت دے نال بڑی کوشش ہے لیکن مجبوری گراں دی، اللہ تعالیٰ خیر رکھے انشاءاللہ۔